اللہ دی قسم او سونیا مینوں پوچھ ماں باپ دی اہمیت کی ہے میری ماں تو جدائیاں دے گی مینوں میری ماں دی صورت بھی یاد کوئی نہیں میں اپنے باپ نو ہتھی قبر اندر اتاریا ہے تے چنگی طرح تینوں دس سکنا کہ ماں باپ اولاد واسطے کتنا عظیم جناب اساسا ہوندے نے آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر تیریاں ود جانے او ساواں ماں باپ دی خدمت کر میری گل نو بلاویں نا کدی ماں نو رواویں نا کدی ماں نو رواویں نا جے باپ دعا کر دے ٹل جان بلاواں جے باپ دعا کر دے ٹل جان بلاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں گل سنن والی جے اوے کڈا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے جتھے ماں باپ کبھی بیٹھیا کر ماپیوں کول کدی جایا کرو سے جگہ تے اللہ دی قسم او سونیا مینوں پوچھ ماں باپ دی اہمیت کی ہے میری ماں تو جدائیاں دے گی مینوں میری ماں دی صورت بھی یاد کوئی نہیں میں اپنے باپ نو ہتھی قبر اندر اتاریا ہے تے چنگی طرح تینوں دس سکنا کہ ماں باپ اولاد واسطے کتنا عظیم جناب اساسا ہوندے نے حضرات محترم اج جوان تاڈے ورگے بھرا پیار بھی بڑا دیندے نے عزت بھی بڑی کردے نے قدر بھی بڑی کردے نے پر اللہ دی قسم ہے جس دن دا باپ دا سایہ سے تو اٹھ گیا ہے انج لگدا ہے لاوارث ہی ہو گیا کیڑے ویلے سانوں کنے مار کے سٹ دینا تے کسے نے ساڈا پتہ بھی نہیں لینا ماں باپ دی قدر کریا کر کڈا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے جتھے ماں میں آج بھی اپنے گاؤں جانا وا میں اپنے ابو دے کمرے چ بیٹھ کے رو پینا وا ایتھے میرا ابو بہندا سی تے مینوں کہندا سی اللہ میرے پتر نو اور ترقیاں دے دے اللہ آپ بیمار پہ آئے آپ چار پائی تے پہ آئے آندا اللہ میرے پتر نو گڈیاں دے دے میرے پتر نو شہرتاں دے دے میرے پتر نو عزتاں دے دے لوگاں دے دلیں چ میرے پتر دا پیار بٹھا دے فیصلہ پا دیا اللہ دی قسم ہے میں بڑا نکمہ بندہ ہاں بڑا گناہگار ہاں بڑا ہی کوئی ناقص علم والا بندہ ہاں پر سچی گل سونیا میں زندگی دا تجربہ تیرے نال شیئر پیا کرنا وا اے میرے رب دیاں رحمتاں نے جو میں منبر تے کھڑا ہون جوگا ہو گیا اے میرے ابو دیاں دعاواں نے کہ اج تاڈے ورگے بھرا پیار تے محبت جتاندے نے اج جیندا ہی باپ تے قدر کر اپنے باپ دی اج جیندی امی تے عزت کر اپنی امی دی اوے کڈا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے جتھے ماں باپ دا ڈیرا اے جتھے ماں باپ دا ڈیرا اے ماں باپ تو ود کے نہیوں گوڑیاں چھاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں اللہ اکبر میں صدقے جاواں نبی پاک علیہ السلام دے فرامین دی روشنی دی اندر ماں باپ دا دوسرا آکے وے انہوں ٹائم دیتا جائے انہوں کو بیٹھے آ جائے تے ماں باپ دا تیسرا آکیے کہ ماں باپ نو گالی نہیں نکالنی ماں باپ نو مندہ نہیں بولنا ماں باپ دے سامنے اچھا نہیں بولنا افم ولا تنہر ماں باپ نو گالیاں نہیں دینیاں بدتمیزیاں نہیں کرنیاں